کہ روزے اس واسطے فرض کیتے نے، پچھلیاں امتاں تے بھی فرض سن، تواڈے تے بھی فرض کر دیتے نے۔ وجہ کی ہے؟ لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، گناہ چھوڑ دیو، نیک بن جاؤ۔ اس واسطے اللہ تعالیٰ نے روزے فرض کیتے۔ وجہ ہے روزے فرض کرن دی، جڑی اللہ تعالیٰ نے فرمایا لعلکم تتقون کہ اے لوگو تسی متقی نیک بن جاؤ۔ تے جڑا بندہ اللہ دی نافرمانی کرے، روزہ نہ رکھے، اللہ دے احکامات عمل نہ کرے، اس دی سزا بھی اللہ نے بیان کیتی ہے۔ قرآن پاک دے اندر سورت نساء دے اندر اللہ تعالیٰ نے ایسے لوگاں دی سزا بیان کیتی ہے۔ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ۔ اللہ تعالیٰ نے فرمایا وہ لوگ جڑے اللہ دیاں نافرمانیاں کردے نے، اللہ دیاں حداں نو توڑ دے نے، جتھوں روکیا ہے اتھوں نہیں رک دے، جڑا حکم دیتا ہے اس تے عمل نہیں کر دے، ایسے لوگ فرمایا انہاں دا علاج، انہاں دی سزا دوزخ ہے، جتھے انہاں ہمیشہ رہنا۔ ایسے کفار مشرکین اور مسلمان گناہگار فاسق و فاجر بھی، چاہے وہ باویں سزا تو بعد یا اللہ دی رحمت نال اللہ تعالیٰ انہوں نے معاف کر دے وے، فرمایا لیکن انہاں دی سزا دوزخ ہے۔ وہ لوگ جڑے اللہ دیاں حداں نو توڑن والے، وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ، تے انہاں نو ذلیل و خوار عذاب یہ انہاں نو ملنا ہے۔ یہ ہے انہاں لوگاں دی سزا جڑے اللہ دیاں حداں نو پھلانگ دے نے۔ قرآن پاک دے اندر رمضان المبارک دی وجہ روزے جڑے نے وہ کی فرمایا؟ اے انسان تو نیک بن جاویں، تو متقی ہو جائیں۔ حضور علیہ السلام آپ نے فرمایا روزہ دار ایسے بھی ہیں کچھ جنہاں نو سوائے بھوک پیاس تو کچھ بھی حاصل نہیں ہوندا، کہ انہاں نے تقوی نہیں اپنایا روزہ رکھ کے بھی انہاں گناہ کیتا ہے، رمضان المبارک دی بے ادبی کیتی ہے۔ ایسے لوگاں واسطے بخاری شریف دی حدیث پاک 1903 نمبر حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے، حضور علیہ السلام آپ نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور علیہ السلام آپ نے فرمایا من لم یدع قول الزور وعمل به، فرمایا جڑا بندہ جھوٹ نہ چھڈے، برا بھیڑا بولنا، غلط بولنا نہ چھڈے، جڑا بندہ روزہ رکھ کے بھی زبان غلط استعمال کرتا ہے، بری زبان استعمال کرتا ہے، ایسے بندے جڑے نے فَلَيْسَ لِلَّهِ حَاجَةٌ فِي أَن يَدَعَ طَعَامَهُ وَشَرَابَهُ، اللہ تعالیٰ ایسے روزہ دار انہاں دی بھوک پیاس نہیں ویکھدا کہ انہاں تے روزہ رکھیا ہوا ہے تے بھوک کٹی ہے تے پیاس، انہاں نوں کچھ بھی حاصل نہیں ہوندا جنہاں روزہ رکھ کے گناہ نہیں چھوڑیا، بد اخلاقی نہیں چھوڑی، چگلی، جھوٹ، غیبت،
برائی گناہ روزہ رکھ کے جنہ تقوی نہیں اپنایا انہوں کچھ حاصل نہیں ہویا. لعلکم تتقون روزہ رکھن دی روزہ فرض کرن دی اس دا مقصد وجہ مقصد یہ ہے کہ انسان نیک بن جائے متقی بن جائے. ایک حدیث پاک دے اندر ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے حضور علیہ السلام آپ نے فرمایا سیام جنہ سیام روزہ ڈال ہے رکاوٹ ہے دوزخ تو. جس طرح کوئی چیز دفاع کرنے واسطے جس طرح وہ اپنا گارڈ بنا لینا کسی نو یا جنگاں دے اندر جڑی وہ ڈال ہوں اس کی مثال دیتی ہے کہ ڈال جڑی ہے جنگ دے دوران وہ دفاع واسطے ہوں کہ وار نو روکن واسطے. فرمایا روزہ جڑا ہے اسی طرح ایک ڈال ہے اس دے ذریعے انسان دوزخ تو بچتا ہے. لیکن فرمایا اگر اس نو پھاڑ نہ دیتا جائے اگر پھاڑ دیتا ہے روزے دیو ڈال نو جو روزہ رکھ کے یعنی گناہ کیتے نے تو پھر وہ ڈال کسے کام دی نہیں وہ ضائع ہو گئی ہے اس کا ثواب ضائع ہو گیا ہے اجر ضائع ہو گیا ہے اگر روزہ رکھ کے گناہ نہیں چھوڑیا. حضور علیہ السلام آپ نے فرمایا وَإِذَا كَانَ يَوْمُ صَوْمِ أَحَدِكُمْ فَلَا رَفَثَ وَلَا يَسْخَبْ روزہ دار بندہ جڑا ہے جنہیں روزہ رکھیا آیا ہے کسی نے اگر تواڈے چوں کسی نے روزہ رکھیا ہے فلا یرفس ولا یسخب نہ بھیڑا بولے نہ ہی وہ بد اخلاقی نال بولے یسخب اچا بولے یعنی مطلب یہ ہے اس تو مراد بد اخلاقی نال بھیڑا بولنا ہی ہے اچا بولنا اپنی زبان دا صحیح استعمال کرے مٹھا حسن اخلاق سونا بولے بھلائی خیر خواہی ہر ایک نال. روزہ جڑا ہے کہ رمضان المبارک مباحثات دا مہینہ ہے خیر و بھلائی دا مہینہ حسن سلوک دا مہینہ ہے. فرمایا جڑا بندہ روزہ رکھیا ہے ہر گناہ تو بچے ان دی اکھاں دا بھی روزہ ہے اس دے ہتھاں دا بھی روزہ ہے اس دی زبان دا بھی روزہ ہے اس دے کناں دا بھی روزہ ہے اس دے پیراں دا بھی روزہ ہے سارے جسم دا روزہ ہے تے سارے جسم نو گناہاں تو بچاونا ہے. اگر گناہاں دے وچ شامل رہے تے پھر وہ روزہ جڑا ہے ضائع ہو گیا وہ بھوک پیاس ہی لبنی ہے اور کچھ نہیں حاصل ہونا. فرمایا اگر کوئی بندہ اس دے نال جھگڑدا ہے گالی گلوچ فَإِنْ صَابَهُ اگر کوئی اس نو گال کردا ہے او قاتلہ بخاری شریف دی حدیث پاک فرمایا اگر کوئی اس نو ماردا ہے لڑدا ہے اس دے نال تے پھر وہ کی کرے روزہ دار بندہ ہن وہ جواب کی دے وے اس نو. حضور علیہ السلام آپ نے فرمایا فَلْيَقُلْ إِنِّي امْرُؤٌ صَائِمٌ وہ آکھے اگوں کہ میں بھی روزہ رکھیا آیا ہے وہ ہر گل کا جواب کی دے وے کہ میں روزہ رکھیا آیا ہے. وہ لڑدا پیا ہے وہ ماردا ہے وہ گالی دیندا ہے تو وہ کی آکھے میں روزہ رکھیا بس وہ جواب دے وے اس نو. وہ لڑائی دا جواب گال دا جواب وہ جواب کیے صرف میں روزہ رکھیا. روزہ دار نو اتنا یعنی بدلہ لین تو بھی منع فرمایا صرف یہ جواب دے کہ میں روزہ رکھیا ہے. والذی نفس محمد بیدہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس ذات دی قسم جس دے قبضہ ہے قدرت دے اندر میری جان ہے لخلوف فاہی مسام جیڑی جو روزہ دار دی منہ دی مہک ہے ہواڑ ہے اطیب عند اللہ من ریح المسک وہ تے کستوری نال بھی رب نو سونی لگی. سبحان اللہ. اس واسطے منہ دی پاکیزگی صفائی کہ روزے دی جڑی ہے وہ مہک دی حفاظت
بد اخلاقی نہ استعمال، گالی گلوچ، جھگڑا، لڑائی، گاڑاں، جھوٹ، غیبت، ہر کم تو بچے، ہر گناہ تو۔ للصائم فرحتان یفرحہما اذا افطرا فرح واذا لقی ربہ فرح بصومہ۔ دو خوشیاں روزہ دار نو ملدیاں نے، ایک خوشی افطاری دے وقت، اس دی دعا قبول ہے، اس نو خوشی اس وقت ملے گی، اور دوسری خوشی جس وقت رب تعالیٰ نال ملاقات کرے گا، اللہ تعالیٰ اس نو ملے گا تے بڑا ہی راضی ہو کے خوش ہو کے آ بندہ میری خاطر بھوک پیاس برداشت کردہ، ہر گناہ چھڑدا۔ روزے دی فرضیت دی وجہ اے ہے، مقصد اے ہے تے جڑا بندہ رمضان المبارک دی بے ادبی کردہ ہے اس دا گناہ بھی اتنا ہی زیادہ سخت ہے۔ رمضان المبارک دے اندر نیکی کرن دا حکم یہ ہے 700 گنا زیادہ اجر، تے روزے دا اجر جڑا ہے وہ بے شمار، رب فرمایا میرے واسطے رکھیا تے میں ہی اجر ہاں اس دا۔ لیکن اگر انسان نے رمضان المبارک دی بے قدری کیتی، رمضان المبارک دا قدر نہ بے ادبی کیتی، قدر نہ کیتا، تو اس کی سزا اتنی سخت ہے۔ حضور علیہ السلام آپ نے فرمایا 1 سال دے نیک اعمال جڑے پچھلے سال دے وہ بھی ضائع ہو جانے۔ حدیث پاک دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ پر راوی نے، ان الجنت لتزین من السنۃ الی السنۃ، پورا سال رمضان المبارک دے استقبال واسطے جنت نو سجایا جاندہ ہے، آراستہ کیتا جاندہ ہے۔ رمضان المبارک دے استقبال واسطے لشہر رمضان، رمضان دیا خوشیاں رمضان واسطے۔ فَإِذَا دَخَلَ شَهْرَ رمضان، جدو رمضان شروع ہو جاتا ہے، قالت الجنت، جنت خود دعا مانگدی ہے پھر سج کے تیار ہو کے، اللہم اے اللہ اجعل لنا فی ھذا الشہر من عبادک سکانا، یا اللہ اس برکتاں والے عبادت والے مہینے دے اندر یا اللہ میرے رہائشی جڑے نے انہاں نو چن لا، یا اللہ جنتیاں نو اس مہینے دے اندر چن لا، میں تیار ہاں، جنہ جنہ رانا ہے میرے چاہ کے یا اللہ انہاں دا انتخاب کر۔ ہورا بھی سجیاں ہوندیاں نے جنت وچ، ہورا بھی آراستہ تے ہورا بھی دعا مانگدیاں نے۔ ہورا کی آکھدیاں نے وَيَقُلْنَ الْحُورُ الْعِينُ، ہورا جڑیاں نے خوبصورت اکھاں والیاں، حور العین اکھاں خوبصورت والیاں، عرض کر دین اللہم اے اللہ اجعل لنا من عبادک من شہری ازواجا، یا اللہ ساڈے شوہر جڑے نے انہاں دا انتخاب کر، ساڈے شوہر چن لا، اسی تے تیار ہاں۔ جنت آکھدی یا اللہ اسی تیار ہاں، جنت دعا مانگدی، ہورا دعا مانگدے نے یا اللہ مہینہ آ گیا ہے تے اس مہینے چ اپنے عبادت گزار بندے جڑے نے انہاں نوں چن۔ حضور علیہ السلام آپ نے فرمایا فمن سان نفسہ من شہر رمضان، جس نے اس مہینے دے اندر اپنے نفس تے قابو پا لیا، اس سرکش نفس نو جس نے قابو کر لیا اس مہینے دے اندر، اس دی نہ منی تے اینو رب دی منائی، نمازاں دا اس نو پابند کیتا، روزہ اینو رکھوایا، تراویاں اندے کول پڑھوائیاں، جس نے اینو کیتا قابو، اینو لگام پا لئی۔ ومن سان نفسہ، جس نے اپنے نفس نو اس مہینے دے اندر قابو کیتا، اللہ دا فرما بردار بنا دیتا فی شہر رمضان، رمضان دے مہینے۔ سمجھ آندی پئی ہے؟
وہ بندہ جڑا ہے اس کتنا قسمتاں والا نصیباں والا. یہ پھر اعلان بعد کر لیں گے. حضور علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا ایسا بندہ جڑا ہے جس نے اپنا گھوڑا جڑا ہے یہ نفس جڑا ہے اس نو قابو کر لیا. فلم یشرب فیہ مسکرا، ہر نشئی نشے تو بچ گیا. نشئی جڑا ہے نا وہ زیادہ نفس دا ماریا ہوا ہے، اس نے نشے نو چھوڑیا. اللہ تعالیٰ نے گن گن کے دسے نے جڑے چوکھے نفس دے اگے تابع دار ہو گئے نے نفس اگے انہوں نے نام لے کے رب دسو. اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ نشے تو بچ گیا، نشے نو چھوڑ دیتا. وَلَمْ يَرْمِ فِيهِ مُؤْمِنًا وَلَمْ يَشْرِبْ فِيهِ مُسْكِرًا، شراب چھڑ دیتی پینی، نشہ چھڑ دیتا، اور چگلی غیبت چھوڑ دیتی. بالبہتان، بہتان تراشی، ایک دوے نے بنڈنا تے جھوٹے الزام لاؤنے، یہ چیزاں چھڑ دیتیاں. وَلَمْ يَعْمَلْ فِيهِ خَطِيَّةً، تے کوئی بھی گناہ ہور باقی وہ بھی نہ کیتے، گناہ بھی چھوڑ دیتے نے. ایسا انسان زوجہ اللہ کل لیلۃ مئات الحورا، 100 حورا انہاں دی دعا اللہ قبول کرے گا تے اللہ تعالیٰ 100 حورا عطا فرمائے گا ہر رات دے بدلے کہ رات میں تراویحاں پڑھیاں نے، اس نے عبادت کیتی ہے. وَبَنَا لَهُ قَصْرًا فِي الْجَنَّةِ مِنَ الذَّهَبِ وَفِضَّةِ وَيَاقُوتَ وَزَبَرْجَدٍ، محلات جڑے تیار نے آراستہ اور سجے ہوئے نے تے دعاواں مانگ رہے جنت. اللہ تعالیٰ ہر روزہ دار نو ایسے محلات عطا فرمائے گا جڑے سونے تے چاندی تے ہیرے تے جواہرات دے بنے ہوئے تے یاقوت تے زبرجد پتھراں دے نال آراستہ کیتے ہوئے بنے ہوئے. ایسے محلات جڑے نے انہاں واسطے تیار. یہ جنت دعاواں مانگ رہی ہے، خود تیار ہو کے تے پورا سال 11 مہینے تیاری چلائے فرشتیاں نے. سمجھ آ رہی ہے؟ اگلی زندگی دا دیکھ لو آہ حالات اس طرح دی ہونی جے. چند دن دی زندگی ہے، کو اج گیا کو کل گیا. فرمایا جڑا بندہ یہ کام نہیں چھڑدا، جڑا بندہ گالی گلوچ نہیں چھڑدا، برائی گناہ نہیں چھڑدا. ومن شرب فیہ مسکرا، شراب نشہ نہیں چھڑدا. اور ما فیہ مومنا بہتان، بہتان چگلی غیبت نہیں چھڑدا. چگلی دا بہت بڑا گناہ ہے. رب فرماؤں ایک دوسرے نال حسن سلوک کرو، ایک دوسرے دے چنگا ذہن بناؤ. خاں بدگمانی کیوں کر دے ہو، مخالفت کیوں کر دے ہو؟ کوئی گناہ ہے کسے دا میں معاف کرنا تے تسی بن دے ہو، وہ تے بھویں اسے معافی مانگ لی ہوئے، نیکیاں دے ذریعے گناہ معاف ہو گئے تو تے چھڑ دے اس دی جان. رب تعالیٰ فرماتا ہے ایک دوسرے تے حسن سلوک، بلائی آسانیاں بانٹو ایک دوسرے دے نال. جیڑا بندہ ایک کام نہیں چھڑدا ہن اوندا علاج کی اس بے ادب دا. فرمایا جس نے نشہ نہیں چھوڑیا، جس نے چگلی غیبت نہیں چھوڑی. ایتے نا روڈی چ میں موٹر سائیکل ٹھیک کراؤندا پیا، آکھن لگے کہ اتنے جڑا امام مسجد ہے نا ایک اندے کھور پی گیا، اندے بانڈ اندے برائی کر اندے متوں لا تے لاؤندا جھوٹیاں ہی تو اندے مگر لوگ لگ گئے. اچھا اندے مگر لوگاں سنن والے نوں سواد آਉਂਦਾ ہوندا ہے، کوئی تائید اس واسطے کرتے ہیں، نفس انہاں دا بھی ابھردا ہے شوا بھی نال وہ ایڈا ہور گاڈا لاؤندے ہوندے. اچھا وہ آخر نے کرتا وہ کام سارے جھوٹ ہی بولتا، خلاف آئی امام مسجد دے. وہ مینوں گل سنائی انہیں، میں موٹر سائیکل ٹھیک کروا رہا. اچھا جس وقت وہ چلا گیا امام دعا آ گیا، ہن دعا رہے نہ وہ آخر کہ میں تنخواہ بھی اتنی لینی.
मेरा तो बारा चाहो हुण मैं चोखा बारा होंदे तुम अगले तुम वो जो अगला जो कढ़न वाला जो तमाशगीर आ शैतान आ वो तो खिसक गया। वो सुन कि चाहना है बारा तो जेडे नाल दे तईद करने वाले वो भी गए। हुण चाहना तो दुनिया ने वो तो गए शैतान सारे। अच्छा वो हुण चला गया है तो दूआ जोड़ा है वो बारा चोखा है। हुण मैं उन्होंने आख्या मैं क्या उन्हें शैताना तो सारा बाहर पाउना उन्हें तो झूठा इल्जाम ला ला के उन्होंने गंदियां करते रहे बनते रहे वो अखीर वग गया तो हुण सारे क्यों खिसक गए। ये स्वाद आंदा होंदा तुहानूं भी एक दूए का स्वाद आंदा है। सवाणियां जड़ियां ने वो बह जावन ना इजले के खिलाफ एक दूए दी लड़ाई घर दी लड़ाइयां बड़े शौक नाल दसदियां ने। वो की आंदा है इन्हां नूं वो दूइयां दी फेर भी अगा होर सुना मज़ा ना मुक्कन देवी फेर ये गल्लां छोड़ दिया करो। कोई दूए के खिलाफ गल करता है तो उनका मूँह अगों बंद करो उनकी तईद ना करो। चुगली आखदी उसनूं ने कि बुराई होवे तो उसनूं वंडना बुराई नूं बयान करना ते बहतान ते हुंदा जिहड़ी है ही कोई नहीं गल तो वो उत्ते लाभ मल छड़नी ओनूं बहतान है वो तो बहुत ही बड़ा गुनाह है ना। फिर एक चुगली दे सारे गुनाह ने। फरमाया कि वो बंदा जिहड़ा चुगलखोरी गीबत बहतान ते नशावत ते गुनाह नहीं छोड़दा उसदा जिहड़ा है सज़ा फरमाया ऐसा बंदा अहबतल्लाहु अमल सना पिछले साल दियां नेकियां सारियां अल्लाह उसदियां ज़ाया कर दिंदा है। आ जे उसदा गुनाह पिछले साल दियां नेकियां सारियां ज़ाया हो गईयां कि इस रमज़ान अल मुबारक दी बेअदबी कीती है। एक बंदा मजूसी आ वो मजूसीयत अग पूजन वाला रतन टाटा है हिंदुस्तान का तो वजीर मशीर भी बनता रहा तो बड़ा बड़ा बिजनेसमैन आ रतन टाटा मजूसी है। जिसले मर गया ना उन्हें की किया उन्हें मजूसियां का तरीकाकार है एक जना पिछू जाके रोके उन्हें मजूसियां का तरीकाकार की है कि जो मर जाता है ना उन्हें एक अपना बनाया हुआ है एक जंगल उच्चा जा कोई टिब्बे के उत्ते कोई घर जहा कोई कोठा जहा चार दीवारी जी हाथा जहा कुछ बनाया हुआ है उत्थे जाके छाड़े आते ने चीला कुत्ते बिल्ले जंगली जानवर कां वो खा जाते हैं उस लाश उन्होंने तरीका है। इस्लाम कितना सोहना तरीका दसदा नवाब दुआओ इनू अदब एहतराम नाल इनू चाहो इन्दियां सिफतां करो इन्दियां तरीफा करो। फरमाया जिहड़ा बंदा मैयत की तारीफ करता है रब उसकी फौरन गवाही कबूल करके फरिश्ते नूं आखदा बंदा तारीफ करता तो उन्हें कबूल करो बात ते जिहड़ा बुराई करता है रब आंदा इनू सजा दो। फिर उसके अगे रखो हाथ बन के दुआ मंगो नमाज की मिसल कट्ठे हो के सारे दुआ मंगो उनके वास्ते। फिर मिट्टी उत्ते ना पवे उन्होंने जड़ा है उन्होंने दफन करो बड़े तरीके नाल उत्ते मिट्टी ना डिगे सलेटा यानी मतलब ये सारा अदब एहतराम मैयत का है कदर है उसकी। वो की करते हैं मजूसी जाके ना उत्थे रखियो इनू खा जावन हर शय आटे कराची च भी आन दो कि उन्होंने बने हुई हो जाए। अच्छा हिंदुस्तान जो इतना बड़ा अमीर तरीन बंदा तो खीरा का वो मजूसी बंदा जड़ा है ना वो गल मैं तुहानूं सुनाऊं वो मजूसी बंदा जड़ा है उसना जड़ा है रमज़ान अल मुबारक दे वो बस्ती मुसलमाना दी च रहिंदा रमज़ान अल मुबारक दा एहतराम करदा उसने बाजार च ना खाना ना पीना अदब एहतराम करना। बेटा उसका जरा एक दिन खांदा पिया बाजार तो उसनूं चंड मारी उस रोज़ियां दा महीना तो तू बाजार खाना पिया आखन लगा आप मुसलमान आ साडा की काम है अदब करना। आखन लगा असीं मुसलमान नहीं है तो अदब तो कर सकते हैं ना। अल्लाह ताला नूं उसका यह अमल पसंद आ गया। अदब ही इंसान नूं निखारदा है। अदब ही अल्लाह ताला नूं इतना मकबूल है कि अदब करने वाले उन्होंने अल्लाह ताला तकवा अता फरमांदा। अल्लाह ताला फरमाया जिहड़ा मेरे नबी दा अदब करने वाले ने नमतहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा उन्हां दे दिलां नूं मैं हिदायत वास्ते चुन लेना ते तकवा उन्हां नूं अता कर देना। तकवा ही तो मेन चीज़ है रोज़े इसे वास्ते तो फर्ज है। अल्लाह वलीयुल लज़ीना आमनू व कानू यत्तकून अल्लाह दे दोस्तों ने वो ईमान वाले जिहड़े मुत्तकी ने। फरमाया अदब करने वाले जिन्ना मेरे नबियां दा अदब किया मैं उन्होंने दिलों नूं हिदायत और तकवे वास्ते चुन लिया। उस रमज़ान का अदब किया अल्लाह ताला नूं उसका अमल इतना पसंद आया।
کہ اپنے بیٹے نو روکیا ہے، چنڈ ماری، ہدایت دیتی ہے کہ بازار چ نہیں کھانا، چل گھر، میں آپ ادب کرنا، میں کدی نہیں بازار چ کھادا پیتا۔ فرمایا کہ جس وقت وہ مر گیا اس نو کئیاں خواب وچ ویکھیا، کہ خواب آئی نا کسی نے، ہوں تسی آکھو یہ خواب ہے، میں تانوں اس دی ثبوت دینا، دلیل۔ اچھا خواب جڑی ہے، فرمایا جس وقت اس نو خواب دے اندر اس نے آ کے پیچھے بشارت دیتی، لوگاں آکھیا تو جنت وچ ہے تے تو تے مجوسی آ۔ آکھن لگا میرے نال انج ہویا ہے کہ میری زبان تے کلمہ جاری ہو گیا، تو میں دل چو میرے چ کفر نکل گیا، تو میں اسلام دی تائید کیتی تے اللہ تے ایمان لیاندا، اللہ دے رسول تے۔ آخری وقت جس وقت میں بیمار ہوندا میں کلمے دا ذکر کردا، تانوں تے کسی نو پتہ ہی کوئی نہیں، تے میرا رب دل بدل دیتا تے ہدایت یافتہ بنا دیتا، تے رب میرے معافی کی توبہ قبول کیتی تے مینوں عطا فرمایا۔ رب فرمایا جا پیچھے دسیا بد گمان نے لوگ تیرے تے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پیچھے میں پچھلے جمعے تے حدیث سنائی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا، صحابی عرض کیتی یا رسول اللہ، یا حبیب اللہ، دوویں بندیاں کٹھا کلمہ پڑھیا ہے، ایک پہلے پچھلے سال مریا تے ایک ہن مریا ہے، تے میں انہاں نو ویکھیا ہے، جڑا پہلے مریا ہے وہ جنت وچ بعد وچ گیا ہے، تے جڑا ہن مریا وہ پہلے بھگ گیا۔ فرمایا اس دی سال دی نیکیاں زیادہ نے، سٹارٹنگ کٹھیاں دی ہوئی ہے لیکن سال دی نیکیاں زیادہ ہون دی وجہ تو اس دا مرتبہ زیادہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس دی خواب نو غلط نہیں آکھیا، خواباں غلط نہیں ہوندیاں جے، کوئی وجہ ہے خواب آمن۔ فرمایا جڑا بندہ بے ادبی کرنے والا ہے اس دے تے گئے سارے نیک اعمال ضائع ہو گئے ایک سال دے، تے جڑا ادب کرنے والا ہے وہ تر گیا ہے۔ رمضان المبارک دا ادب کریا کرو، گناہ چھوڑ دیو، روزہ فرض اس واسطے کیتا ہے لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ۔